سلام علیکم بھائی، کیا ریٹ ہے اس کا؟ ہاں جی، ڈیڑھ لاکھ روپئے۔ کتنی عمر ہے؟ ڈیڑھ سو اپنا زندگی کا اصول ہے۔ السلام علیکم بھائی، این کی قیمت بھائی؟ اس کی قیمت 3.5 لاکھ۔ بابا جی کی قیمت ہندی؟ اس کی قیمت کی ہے؟ قیمت ہندی 3 لاکھ۔ 3 لاکھ روپے۔ کتنی عمر ہے؟ ابھی چڑھ دو۔ اس کی قیمت ہے؟ بیٹھے ہوئے ابھی؟ پہلے جائے تھے۔ اچھا، سارے اٹھ سارے اے سند حیدرآباد دی منڈی تو آن اون ضلع ریاڑی۔ اچھا، تسی کتھے آئے ہو؟ ریاڑی۔ ریاڑی چ آئے ہو؟ ہاں، اون اٹھ سند حیدرآباد دی منڈی۔ ٹھیک۔ اے ان دی عمر کتنی ہے؟ 14 سال۔ نا 6 سال۔ 6 سال۔ ہاں، چار دن۔ ہاں جی، چار دن۔ اچھا، اوٹ دے چار اندر؟ چار دن۔ چوک چوک۔ بہت ਵੱਡੇ ਬੰਨੇ ਆ ਫਿਰ ਉਹ ਆਉਣਗੇ।
ਉੱਥੇ ਵੱਲੋਂ ਕਿਤੇ ਚੜ੍ਹ ਲਾ।